تے جان دیو بیٹیاں دے ظلم ماپیاں نو نہیں بول دے جدی بیٹی دکھی ہوئے ماپے گلیاں دے ککھ بن جاندے نے جدی بیٹی کر دے اندر دکھی ہوئے انہاں ماپیاں دیا نیندہ حرام ہو جاندیاں نے میرے پیغمبر نے انہوں ویکھیا ایوار بن اسود نو تے اکھاں چو زارو قطار آنسو آ گئے بیٹی زینب یاد آ گئی آقا فرماندے نے ایوار میں تینوں کلمہ پڑھا دینا وہاں لیکن شرط وے میری آنکھاں دے سامنے نہ آئی منوں بیٹی زینب یاد آئے گی جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دا کیڑا دکھ بیان کراں کتے میں آقا فرما دینے میرا بلال کتے وے جی اللہ دے رسول فرمایا بیت اللہ دی چھت تے چڑھ جا آزان کہہ دے میرے بلال بیت اللہ دی چھت تے چڑھ دینے سامنے بزارہ چے نظر پہندی ہے جتھے امیہ ماردہ سی حضرت بلال رضی اللہ تعالیٰ رہو دی چیخاں نکل گئیاں آنا مکہ چھڑے ہے تے آپ حنین وال جان دینے حنین وال جدو پھیرا وائدہ تے حنین فتح ہوندہ ہے میرے نبی نے وہ سارا مال غنیمت جیڑا ہے مکے والے 2000 مسلمانہ نو دے دیتا ہے تے نبی دے صحابی آندے نے مرن نو اسی نال پکھاں کٹن نو اسی نال اج مال دین دیواری آئی تے نبی نے پچھلیاں نو دے چھڑے ہے حضرت امام بخاری رضی اللہ رحمہ اللہ نے باپ بنے ہے غزوہ حنین دا آقا علیہ السلام نو جبریل نے دسیا جبریل آن کے آندے نے محبوب جی آج سارے صحابہ گلہ کر دینے پہ میرے آقا نے سارے نو کٹھیاں کر لیا ہے فرمایا تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانو غنی کیتا ہے تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے تھانو ہدایت دیتی تسی آپ پچ دشمن سو میری وجہ تو اللہ نے تھوڑے دلان پیار پایا تے چوتھی گل کہی اور منو کہو جدو تو مدینے آیا سا تینو رہن واسطے تھاں کو نہیں سی دیندہ سا رہن واسطے تھاں دیتی آقا فرماندے نے بول دے نہیں سونیا بولن جو گا چھڑے ہی نہیں جے پھر فرمایا اللہ ترزون کیا تو ہی راضی نہیں مکے والے مالو منال لے جن تسی آمینہ دا لال لے جن تسی راضی نہیں دھیان دینے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دا نانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائیں اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی اوے لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے یہ صحیح حنین جو 6000 قیدی بنائے جنہ دے اندر نبی دی رضائی ماں شیمہ بھی حلیمہ بھی ہاتھ کڑیاں لگیاں نے آخری بات سنو رحمت اللہ العالمین جو قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ دے نے محمد کنو آدھے نے جدے باپ دا نام عبداللہ ہے ماں دا نام آمنہ ہے دائیہ دا نام حلیمہ ہے جنہیں ابو دیت دے خون وچوں وجود پایا ہوئے امن والا ہلم والا دودھ پیتا ہوئے امن والی گوچ جنم لیا ہوئے انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا صلی اللہ علیہ وسلم تے ہاتھ کڑی لگی ہے پہن شیمہ نو تے 55 سال تو بعد آج ملاقات لگی ہے ہون تے قاضی صاحب آندے نے دور نبی دا خیمہ لگیا ہے دور تے آندی ہے نبی دے سپاہی ہے تھوڑا جرنیل کتے کہنے لگے ماں تو کی کہنا ہے ساڑھے جرنیل تو یہودن ہے تو کی کہنا ہے فرمان لگیا منو کو دسو دے صحیح جدو اکھاں چکھاں مل گیا سارے راز ہی کھل جان گے تے دور خیمہ سی تے جا کے نا خیمے دے کول آندی ہے ویرا تینوں چھوٹے ہوندے ہیں لوریاں دیندی رہی ہیں تے تو ایک دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے ہائے ہائے تے پتہ کی آندی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھیں وچ کچہری میں پردیسن دور ڈراڈی تے گل سن ایک میری
اسی غریب کنگال نمانے تسی سردار او چہرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال او تیرے سن وے ویرا بدر منیرا تے عالم دے سردارا میں وا تیری پین رضائی تو میں ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیماں میری ماں حلیماں اسی دوویں تیری دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی آج تو بن گیا پیر جگاندہ تے پایا ایشان اچیرا اے صحابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں کئی دی ہو کے آئیاں تیرے دوارے ایک گل سن کے چھم چھم رو پے اللہ دے نبی پیارے اور بہنہ دیا پراپرٹیاں دے قبضہ کرنے والا تیاں دیا حق کھو کے بیٹیاں نو دین والے بزرگا بابیا تو بھی سن لے اجی دا کلمہ پڑھے آئی موڑیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیمہ کارل تے ادبہ نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی ایک غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کیا نہ نفرت کرے ہو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیمہ جو رہی ہے منو کھڈان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیمہ حلیمہ دے پاروں چھڑ دے ہو کئی دی سارے جد حضرت نے صحابہ تائیں اپنا حکم سنایا پین شیمہ دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا